السلام علیکم جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ہے ٹھیک؟ امید کردا کہ میرے سارے ویر بھرا ٹھیک ہون گے۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، میں تہاڈا اپنا بھائی پنجابی شاعر ناصر نعمان، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل ناصر نعمان پوئٹری۔ جناب، سارے دوستاں نظر اک نظم حمد لکھی، امید کردا کہ میرے سارے دوستاں نوں پسند آوے گی۔ مکمل سنیا جے، انشاءاللہ مزہ آوے گا۔ ربا صدقے تیری رحمت توں، ربا صدقے تیری رحمت توں، بن منگے کر عطا دیندا ایں۔ ہیں جاندا ساڈے عملاں نوں، توں فیر وی پردے پا دیندا ایں۔ اس گل اچ شک نہیں کوئی ربا، اس گل اچ شک نہیں کوئی ربا، توں مالک دو جہاں دا ایں۔ پتھراں وچ کیڑے پالدا ایں، نالے مالک ارض و سما دا ایں۔ تیرے حکم بنا نہیں ککھ ہلدا، تیرے حکم بنا نہیں ککھ ہلدا، توں حاکم ہر اک تھاں دا ایں۔ واہ ربا کیا ہے شان تیری، واہ ربا کیا ہے شان تیری، سانوں یار دا امتی بنایا ای۔ ساڈی زندگی دے ہر مسئلے دا سارا حل قرآن اچ پایا ای۔ کیہڑا حق تے کیہڑا باطل ہے، سانوں سارا کجھ سمجھایا ای۔ ربا تیری کی تعریف کراں، توں جان توں چوکھا پیارا ایں۔ ربا تیری کی تعریف کراں، توں جان توں چوکھا پیارا ایں۔ ہے ربا کل مخلوق تیری، توں سب دا پالن ہارا ایں۔ لاوارث کوئی وی نہوں چھڈدا، ہر ہک دا چاوندا بارا ایں۔ ربا ہمت دے نعمان نوں توں، ربا ہمت دے نعمان نوں توں، نت لکھے حمد ثنا تیری۔ نال لکھے نعتاں عربی دیاں، جیہڑا مندا اے حکم صدا تیری۔ لوکی آکھن نوکر مدنی دا، ہووے مولا انج عطا تیری۔